قادری کہنے لگا ابو بکر او نبی آخری ہوئے گا یا تو خلیفہ پہلا ہوئے گا. صدیق اکبر بابے وال بڑی حیرت نہ ویکھی جا رہے. ابا بول کے کہنے لگا ابو بکر صدیق ٹر چلے آئے. کہنے لگا 400 سال میں سے جنگل سے گزر گئے نہیں تے لوگ سمجھتے ہیں میں عبادت کرتا رہے ہوں. کہنے لگا سنے 400 سال پہلے میں کتاباں جی پڑھے ہوں اس جنگل جو محمد یار نے گزرنا ہے. کہنے لگا عبادت دے بہانا سی نہ تے تیریاں راواں جو کلی پا کے بیٹھا رہے ہوں. کہنے لگا میری عمر دا پتہ کوئی نہیں بڑے رائے ہو گیا پتہ نہیں کڑے ویلے جانا پہ جائے. ابو بکر میرے دن سون کری جدوں تیرا یار نبوت دا اعلان کرے او دا کلمہ پڑھ کے صحابی بن جائے. جدوں محمد قریب بیٹھیا کرے کدے میری یاد آوے سونے نو میرا پیغام دے دیویں عرض کری کملی والے آؤ. او جنگلاں چ بیٹھا بابا کہندا نہ تیرا آج کلمہ پڑھ چلے آؤ نہ کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ. جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں. عاشقاں چ میری گنتی کر لئی سونیا. حضرت صدیق اکبر بابے دی گلاں سن کے تے ملک شام پہنچے. فرماندے نے تجارت کی کرا مینوں بابے دیاں گلاں یاد ہو گئیاں نے دل ہی نہ کرے. فرماندے نے ادھا سامان بیچیا ادھا نہ بیچیا تے ملک مکہ واپس آ گئے. مکے دے بعد ابو جہل ملیا. حضرت صدیق اکبر نو کہنے لگا ابو بکر تینوں پتہ تیرے بعد مکے کی بنی؟ فرمایا نہیں پتہ. کہنے لگا تیرا یار محمد ہے نا صلی اللہ علیہ وسلم وہ بڑیاں عجیب گلاں کرن لگ پے نے. فرمایا کی فرما دے؟ آخر کہندے نے کہ آ جڑے کعبے تے 360 بت نے نا یہ سارے جھوٹے نے تے ایک رب سچا جڑا نظر نہیں آؤں گا. وہ کہندے نے کہ انسان نے جدو مر کے مٹی چ مل جانا انہیں پھر زندہ ہونا ہے. ایک قیامت دا دن آنا تے رب نو عملاں دا حساب دینا ہے. ابو جال کہنے لگا ابو بکر مکے چ ایک میں سیانا تے ایک تو سیانا ہے تے میں نے سچی دس محمد دی گل کو منن والی ہے. انسان مر کے جڑا مٹی چ مل جائے دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے؟ صدیق اکبر دی گل دا جواب نہ دیتا تے آپ ٹر پہ او تے جا کے اپنے مڑ کے ویکھیا تے ابو جہل نو فرمان لگے میرا یارو جو ٹھیک ہی کہندا ہے. ابو جہل کہنے لگا ٹھیک کیویں؟ جڑا مر کے مٹی چ مل جائے وہ دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے؟ تے صدیق اکبر فرمان لگے جڑا رب بندے نو مٹی چ پہلی بار بنا سکدا ہے او رب دوجی بار بھی بنا سکدا ہے. قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم. اللہ فرماتا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اللہ فرماتا اسا تینوں مٹی چو بنایا پھر مٹی چو ملا کے پھر مٹی چو پیدا کر لواں گے. حضرت صدیق اکبر گھر سامان رکھیا تے دوڑے نبی پاک دے گھر وال جا کے سامان رکھ کے نا تے حضرت حضور دا دروازہ کھٹکایا. اما خدیجہ نے پوچھا نبی پاک کتھے نے؟ آپ نے فرمایا پہاڑاں مل گئے نے. حضرت ابو بکر صدیق کوہ ابو قبیس کو لائے تے او چوٹی تے نبی کریم بیٹھے. حضرت صدیق اکبر دوڑ دے چوٹی والے جا رہے. نبی پاک نے بچپن دا یار ویکھیا نا تے اس طرح کر کے بازو کھول کے یار نو سینے نہ لایا. صدیق اکبر کانے چ کہندے نے اے میں کی پیا سننا؟ نبی کریم نے فرمایا جو سنے سچ سنے. ابو بکر نے عرض کی تھی کملی والے تورا دعویٰ کی ہے. فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا ہوں. عرض کی تھی کملی والے نبی تے معجزے لے کے آندے نے. سونے آج نبی بن کے آئے ہیں معجزہ کیڑا لے کے آیا ہے؟ نبی کریم نے یار نو سینے لگا کے فرمایا ابو بکر بہتے معجزے کی کرنے نے. دس جنگل بابلے بابے دی گل تو سنانی ہے کہ میں سنا. ابو بکر دیاں چیخاں نکل گئیاں قدم پھڑ کے عرض کی تھی سونے کلمہ پڑھو. میرے آقا نے فرمایا ٹھہر جاؤ نہ تینوں چن توڑ کے وکھاواں سورج موڑ کے وکھاواں درختانوں ٹور کے وکھاواں پتھراں تو کلمے پڑھا کے وکھاواں. عرض کی تھی سونے میں معجزے کی کرنے نے. ادھروں آوازاں پیوں دیاں نے سچا نبی ہے جیڑا مکے بہ کے شام دیاں سچیاں دس دے او فرشاں تے بہ کے عرشاں دیاں بھی سچیاں ہی دس دے. کھڑے علی دے رہن والے تو مبارک ہوئے. 15 صدیاں بعد تہاڈا تے میرا عقیدہ اوہی عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی.
حاجی ابو بکر صدیق نے چند ٹوٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا، ابو بکر نے سورج مڑدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا، ابو بکر نے درختاں نو ٹردا ویکھ کے کلمہ نہیں پڑھیا، ابو بکر نے پتھراں نو کلمہ پڑھدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا، ابو بکر صدیق نے محمد دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا سی۔ تے 15 صدیاں دے بعد سنیاں دا اوہی عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی۔ الحمدللہ رب العالمین۔ صدیق اکبر نے کلمہ پڑھیا، پھر زندگی ساری مصطفیٰ دے نام ہی لا دیتی، حناف رسول ہو گئے۔ ہجرت دی رات تے مکیوں ٹر پہ دو راہی، کیویں ٹرے تے بڑی لمبی داستان ہے، پھر کدے عرض کراں گا، بس ٹر پہ ایک صدیق تے دوسرا رب دا ماہی۔ او غار ثور تے جانا سی نا، تے ایک واری صدیق نے غار وال تے ایک واری یار وال ویکھیا، آکھیا سونیا کتھے تیرے خدا دے عرشاں تے پھرن والے قدم تے کتھے مکے دے نکیلے پتھر، تے سونیا تو تے پتھراں تے نہ ٹر، ماہیا تو میرے اے کندھاڑے آؤ نا تے تانوں میں چک کے لے جاواں۔ تے نبی پاک صدیق دے کندھیاں تے آ گئے۔ تسی بھی دیہاتی ہو، میں بھی دیہاتی بندہ، تسی بھی بچپن چ کسے نو کندھیاں تے چکیا ہی ہوے گا، کندھاڑے کسے دے بیٹھے ہی ہووگے، پر کدے غور کیتا جے او جیڑا کندھاڑے چکدا سی او اس طرح کر کے نا تے لتاں دے وچوں دی بازو، تے جیڑا پیچھے بیٹھا ہوندا سی او ہے نا، اکھ بند کر کے ذرا تصور تے کر، جدو صدیق نے محمد نو چکیا ہوئے گا تے صدیق نے اس طرح کر کے نبی پاک دے بازوਆਂ دے لتاں دے وچوں دی بازو گزارے، تے جدو میرے نبی نے صدیق نو ماریا ہوئے گا جفا، تے نقشہ پتہ کی بنیا، سینہ صدیق دا تے ہاتھ نبی دے تے سینہ نبی دا تے کنڈ صدیق دی۔ مدینے آ کے میرے نبی نے فرمایا اے او ابو بکر نہیں جڑا مکے وسدا سی، آکھیا اے کیڑا ہے؟ فرمایا دی کنڈ راتی محمد دے سینے نہ لگی سی، جو کچھ خدا نے میرے سینے چ رکھیا سی میں سارا ابو بکر دے سینے چ رکھ دیتا، میں جو خدا نے میرے سینے چ رکھیا میں سارا صدیق دے سینے چ رکھ دیتا۔ یہ ساڈی نقشبندیاں دی موج نہیں لگی شاہ جی، اینو کہندے نے سینہ بسینہ فیض۔ او غار تے کندھے تے چک کے لے پیا جاوے، کسے دن جمعہ پڑھے جے پھر میں تانوں دساں گا کیویں لے کے گیا سی۔ ہاں یہ بڑی لمبی داستان ہے عشق دی، مگر لے کے نا غار دے باہر تے اتار کے تے نبی پاک نے عرض کیتی تسی ذرا ایتھے ٹھہرو تے میں اندر غار دی صفائی کراں، بڑی پرانی غار ہے، کوئی موذی جانور ہی نہ ہوئے، حالانکہ اندر سپ تے ہے ہی۔ وہ بھی عرض کرا گا کہ آخیا تسی ایتھے کھلو تے میں ذرا غار دی صفائی کر کے آیا۔ صدیق نے ایک ہی قدم اٹھایا تے نبی پاک نے فرمایا کٹھے نہ چلیے، آخیا نہیں سونا تسی ذرا ٹھہرو نہ تے میں صفائی کر کے بلانا، میں پہلے جانا ہے۔ ایک ہی قدم اٹھایا تے نبی پاک نے فرمایا ابو بکر پھر تو غار چ پہلے ہی جانا ہے؟ آخیا جو میں صفائی کرنی تے پھر میں پہلے ہی جانا ہے، تانوں بعد وچ بلانا۔ ایک ہی قدم اٹھایا تے نبی پاک فرمایا ابو بکر پھر تو پہلے ہی جانا ہے؟ آخیا جی میں پہلے جانا ہے۔ ایک ہی قدم اٹھایا تے حضور پھر فرمایا ابو بکر تو پھر تو پہلے ہی جانا ہے؟ آخیا جی میں پہلے ہی جانا ہے۔ فرمایا ٹھہر جا، پھر عشق دا ایک قانون نہ بنا لئیے۔ آخیا جی سونا، فرمایا غار وچ جے پہلے تو جانا ہے پھر میں آنا نا، اج تو بعد اصول بن گیا محمد اوتھے ہی آیا کرن گے جتھے پہلے میرا یار ابو بکر ہویا کرے گا۔ جڑے سینے چ ابو بکر دی محبت نہ ہوئی محمد اوتھے نہیں آون گے۔ میں اسے دل دے غار چاہاں گا جتھے میرے یار دی محبت ہویا کرے گی، جتھے میرا یار ابو بکر ہوئے گا۔ غار دے اندر گئے تے پھر یاد ہے نا اتھے ایک سپ ہے تے سپ حضرت عیسیٰ علیہ السلام دے دور دا، انہیں تقریر سنی سی حضرت عیسیٰ کو سپ نے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد۔ حضرت عیسیٰ نے فرمایا جڑا میرے بعد نبی ہونا دا نام احمد ہوئے گا۔ اس سپ بھی اس پہ سندا سی، اس سپ نے عرض کی یا اللہ میں موت نہ دیویں جب تک میں محمد دی دید نہ کر لواں۔ اللہ نے سپ نے فرمایا او غار چ جا کے آرام کرتے ایک دن ماہی آؤں گے۔ 650 سال یار دی اڈیک کردا رہا غار وچ، انہیں جگہ جگہ سوراخ بنا کے رکھے کہ کدھر ایک بند ہو گیا تے کدھر یار نو ویکھن تو رہ نہ جاواں۔ انہیں سوراخ بنائے، سیدنا صدیق اکبر نے قمیض اتاری تے نالے صفائی کر دے جا رہے، جتھے سوراخ آوے اتنے کپڑا پھاڑ کے سوراخ بند کر دے۔ قمیض ختم ہو گئی تے 2 سوراخ بچ گئے۔ انہاں دونوں تے اے اس طرح کر کے نا نوجوانوں اس طرح آپ نے ایڑیاں مبارک رکھیاں تے گودی بنا کے نا تے نبی کریم وال ویکھ کے